الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک واصحابک یا نبی نور اللہ۔ والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم والحمد للہ رب العالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اللہ تبارک و تعالی نے فرمایا محبوب قسم تیرے زمانے دی، بے شک آدمی ضرور نقصان دے اندر ہے، مگر او لوگ نہیں جنہاں نے اچھے عمل کیتے نے تے ایک دوسرے نو حق دی تاکید فرمائی ہے اور صبر کیتا ہے، او لوگ کاٹے دے اندر نہیں۔ اللہ تبارک و تعالی نے محبوب دے زمانے دی قسم کھا کے فرمایا کہ محبوب او لوگ کاٹے دے اندر نے، ہر انسان جڑا او کاٹے دے اندر ہے، لیکن او لوگ کاٹے دے اندر نہیں جنہاں نے تیرا دامن محبوب پھڑ لیا ہے، او لوگ کاٹے دے اندر نہیں۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے مخصوص زمانے تو مراد کہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا زمانہ جڑا ہے او سب زمانیاں دے نالوں اللہ تبارک و تعالی نے اعلیٰ قرار فرمایا ہے۔ لا اقسم بہذا البلد، حضور پر نور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے مسکا مکانوں کی قسم یاد فرمائی۔ اللہ تبارک و تعالی نے لا امر کا فرما کر اللہ تبارک و تعالی نے فرمایا محبوب تیری عمر دی قسم لوگ کاٹے دے اندر نے، لوگ خسارے دے اندر نے۔ اللہ تبارک و تعالی نے اپنے محبوب دی عمر دی بھی قسم کھادی، اللہ تبارک و تعالی نے اپنے محبوب دے زمانے دی قسم بھی کھادی کہ لوگ کاٹے دے اندر نے، خسارے دے اندر نے۔ اللہ تبارک و تعالی نے والعصر فرما کر کے اے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے مقدس زمانے دی قسم ارشاد فرمائی۔ معلوم ہویا کہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا
زمانہ جڑا ہے اے سب زمانیاں وچوں زمانہ آلہ ہے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا شہر جڑا ہے سب شہراں وچوں شہر آلہ ہے۔ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی عمر مبارک سب عمراں وچوں عمر آلہ ہے۔ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے زمانے دی قسم فرما کے اللہ تبارک و تعالی نے فرمایا محبوب او لوگ کاٹے دے اندر نے، خسارے دے اندر نے، جڑے لوکاں نے تیرا دامن نہیں پھڑیا او لوگ خسارے دے اندر نے، کاٹے دے اندر نے، جنہاں نے اے محبوب تیرا دامن پھڑ لیا ہے او خسارے دے اندر نہیں، کاٹے دے اندر نہیں۔ تو اعلیٰ حضرت امام اہل سنت مولانا شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ تعالی علیہ نے فرمایا وہ خدا نے مرتبہ تجھ کو دیا نہ کسی کو ملے نہ کسی کو ملا کہ کلام مجید نے کھائی شاہ تیرے شہر و کلا بقا کی قسم ان الانسان لفی خسر۔ اللہ تبارک و تعالی نے محبوب دے زمانے دی قسم فرما کے فرمایا کہ محبوب قسم ہے تیرے زمانے دی کہ لوگ خسارے دے اندر نے اور کاٹے دے اندر نے، لیکن وہ لوگ کاٹے دے اندر نہیں کہ جنہاں نے تیرا دامن پھڑ لیا وہ لوگ کاٹے دے اندر نہیں۔ تو دوستو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال پکی سچی محبت کرو، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی زندگی دے مطابق زندگی بسر کرو، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دیاں سنتاں دے نال محبت کرو، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سیرت اپنان دی کوشش کرو۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقہ جمیلہ دے نال جو کچھ پڑھیا جو کچھ سنیا اس تے سانو عمل کرن دی توفیق عطا فرمائے، اور سانو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نقش قدم دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔